خود پڑھے نے تراویاں پڑھائیاں میں 3 سال اوے ذرا کہ دس کے کہ ہیرا پھیری کیڑی کردے نے لوگاں نو غلط فہمی چ مبتلا کر چھڈیا. میں اپنے ابے نو پوچھیا میں کہ ابا جی مینوں حافظ کیوں بنایا؟ کہنے لگے پترا مولویاں کولوں پوچھیا مولوی کہندے نے کہ جیڑے گھر چ ایک حافظ ہو جاوے او دیاں 7 پیڑھیاں بخشیاں جاندیاں نے. یہ گل سنی ہے نا؟ بڑے حافظ ملتے ہیں صرف 7 پیڑھیاں بخشان واسطے پر کوڑے تے لعنت مار دے کوڑنے مولوی ہے. ایک حافظ 7 پیڑھیاں بخشا نہیں ہو سکتا. کیوں؟ قرآن کہندا لیس للانسان الا ما سعى. انسان وہی لبنا جڑا انسان نے کمایا. لا تزر وازرۃ وزر اخرى. ایک بندے نے دوسرے دا بوجھ اٹھانا ہی نہیں. ابا جی کہنے لگے چلیا نہیں ساڈے مولوی کہندے نے کہ نبی پاک نے فرمایا. میں کیا ابا جی کوڑ مار دے نے مولوی. کہنے لگے کیوں؟ میں کیا ہوں مینوں حافظ بنایا ادا مطلب 7 پیڑھیاں سیدھیاں جنت نو. کہنے لگے جی. میں کیا میرا نام محمد یونس تھوڑا نام عبد الرحیم تھوڑے ابے دا نام محمد بخش انہاں دے ابے دے نام پیر خان انہاں دے ابے دے نام نوازش علی خان انہاں دے ابے دے نام زیل سنگھ انہاں دے ابے دے نام پریتم سنگھ. میں کیا 5 تے بخش گئے تے جڑے دوسرے 2 نے انہاں دا کی بنیا؟ وہ کہنے لگے سانو اس گل دا نہیں ہو پتا. مولوی کہندے نے 7 پیڑھیاں بخشیاں جانیاں نے. میں آخیا سن لو یہ بھی مولوی کوڑ مار دے. کہنے لگے کیوں؟ میں آخیا میں 3 سال تراویاں پڑھائیاں. پہلے سال اپنے چک 217 تحصیل سمندری ضلع لیل پور پہلا. دوسرے سال شہداد پور جا کے پڑھائیاں. تیسرے سال ساہیوال صاحب کا مٹ گمری نہر دے اتنے جڑی بسکٹ والی مل ہے اتنے جا کے تراویاں پڑھائیاں. چوتھے سال چھٹیاں ایسیاں کیتیاں مڑ کے اس کی حاضری آئی نہیں. میں آخیا میں 3 سال پڑھائیاں تراویاں 29 یا 30 روزیاں دے اندر قرآن ختم کیتا. کہنے لگے ٹھیک. میں آخیا دادا جی دا جدو انتقال ہویا رات نو بیٹھیا عشاء دی نماز پڑھ کے صبح دی بانگ تک تل لا کے قرآن ختم کیتا. کہنے لگے ٹھیک. میں کیا گجراں دا منڈا حافظ ہو جاوے 29 یا 30 دن جو قرآن ختم کرے یا عشاء دی نماز پڑھ کے صبح دی بانگ تک تل لا کے قرآن ختم کرے آسانی نال نہیں. 2 منٹ نہیں وہ ختم کر رہا. ٹل لا کے قرآن ختم کرتا ہے. ساری رات گزر جاندی ہے پھر قرآن ختم ہوندا ہے. انج دا نلائک جیڑا 29 یا 30 دن قرآن ختم کرے انج دا نلائک جیڑا ساری رات لا کے ٹل قرآن ختم کرے او دیاں 7 پیڑھیاں بخشیاں جان. تے میں کہ انج دا قابل تے عالم تے فاضل قاری جیڑا ایک رکاب وچ پیر رکھدا دوسری جدوں رکھے جدوں قرآن ختم ہو جاوے او دا ایک پیو نہیں او بخشیندا تے گجراں دیاں 7 پیڑھیاں بخشیاں جان. میں آخیا پتہ لگا کہ نہیں یہ کوڑے کنج دا کاری جڑا ایک رکاب وچ پیر رکھدا ہے قرآن ادوں ختم کر قرآن ختم کر دے جدو پہلے قرآن ختم کر دے دوسری رکاب وچ پیر رکھن تو پہلے قرآن ختم او دی ایک پیڑھی نہ بخشین دیو. ابو طالب کلے دی نجات نہ ہون دیو تے سکھاں 7 کراندیاں ہو جاوے. اینو کہندے ہیں نا ٹکا. اے دا نا ٹکا ہے نا. اینو کہندے جس کی لاٹھی اس کی بحث. یہ ظلم ہے کہ نہیں؟ مجھے ایمان نال تو ہر مولوی کو لگن پوچھو بھی گل انج کیتی ساڈے چلے حافظ نے تے ایک گھر دے وچ گزر. میں گجر ہاں قوم دا یہ تے میں دسنا ہے نا. آج میں گجر ہاں تے ساڈیاں سکھاں تو مسلمان شہیداں تو علاوہ باقی جتنے نے سب حرام خور بے نکاح جمیا. میں ہنے قرآن دی آیتاں پڑھنیاں گھبرائیو نا. گل جیڑی کرے گا قرآن چوں کرے گا باہر تے بالکل نہیں ہو جاؤں گا. سلوات پڑھو ذرا اونچی آواز نال. سب بے نکاح جمن والے محمد نے کلمہ پڑھا دیتا حافظ بن گئے تے 7 پیڑھیاں بخشین لگ پیاں. تے میں کہیا کلمہ بعد وچ پڑھن والیاں دیاں 7 پیڑھیاں بخشیاں جان. تے جیڑا ادوں دا بنیا جدوں اے کلمہ پڑھن والیاں دا پہلا پیو آدم بھی نہیں بنیا سی سیداں دا پیو ادوں موجود ہے تے او دا ایک کلا ہی پیو نہ غریب بخشیا جاوے. میں کہیا مولوی جھوٹ نہیں مار دے تے اور کی ہے. پڑھو سلوات. اللہ سلکم علیہ اجرا الا المودۃ فی القربى.
یہ بھی میں قرآن پڑھتا ہوا چیلنج کرتا ہوں، ایک ہاتھ نہیں دونوں چاہ کے اج تائیں شیعہ سنی ماں نے وہ جمیا نہیں جیڑا مینوں آکھے حافظہ تو قرآن غلط پڑھدا ہے۔ 20 سال ہو گیا علی ولی اللہ پڑھے ہوئے نو، اج تائیں کوئی ماں دا جمیا سامنے آیا ہی نہیں جے نے آکھیا ہوئے۔ جدن کسے آ کے کہہ دیتا تو قرآن دی آیتاں غلط پڑھنا مجلساں چھڈ دینیاں، کیوں منیے علی نے تو قرآن پڑھیے غلط ہے؟ اے تے ہو نہیں ہو سکتا، وہ غلط ہے۔ وہ پڑھن جڑے اپنی زندگی دے اندر 72 دفعہ کہندے ٹر گئے لولا علی لہلک عمر، اگر علی نہ ہوئے تے میں مر جاواں، کیوں میرے پلے جو کچھ نہیں۔ علی نو جپا مار کے گل لا کے انج دونوں ہاتھ کر کے دعا منگی، اللہ سونیا جدوں تک میں علی نو کچھ نہ ہوئے، کیوں اے کھوبے دا ترکڑا جتھے لوڑ پیندی ہے آ جاندا ہے۔ سلوات پڑھو دساں ذرا، اے دسن لگا کھوبے دا ترکڑا قرآن دی آیتاں پڑھنی آئے۔ پاک علی علیہ الصلوۃ والسلام نے اپنے منبر تے بیٹھ کے آلے دوالے بازاراں دے اندر مجمعاں دے اندر ہر چوک تے ہر موڑ تے ہر قسم دے مجمع دے اندر سینے تے ہاتھ مار کے فرمایا ہائی سلونی قبل ان تفسدونی، میرے کو جو مرضی پوچھ لو۔ کوڑے تے لعنتی ناچیاں نال پڑھیا ہے روایات دے اندر، ایک کتاب دا نام ہے طبقات ابن سعد، او دے اندر حضرت عمر فاروق رضی اللہ عنہ دا بھی دعویٰ پڑھیا ہے، انہوں نے بھی علی دے پاسے تک کے نقل ماری کے شاید نقل ماریاں بھی بندہ پاس ہو جاندہ، پر نہ اللہ دی قسم ممتحن بڑے ہوشیار ہوندے نے، انہوں نے پتہ لگ جاندہ ہے کہ نقلی آئے دے پلے کچھ نہیں، اے نقل مارنے والا آئے دے پلے کچھ نہیں۔ حضرت علی نے فرمایا ہائی سلونی قبل ان تفقدونی، میرے کو جو مرضی پوچھ لو۔ حضرت عمر بھی یہ گل کہہ چھڈی سلونی قبل ان تفقدونی، میرے کو بھی جو مرضی پوچھ لو۔ علی جدوں آکھدا یہودی عیسائی کتاباں کھول کے بہ جاندے سن، اللہ دی قسم سردیاں والا تو لے کے وہ پیراں دیاں ناواں تک کتاب دے اندر نقشہ دیکھدے سن، کہندے سن صدقت، اوے تو سچ آکھیا کیوں اے تو ہی ہوئی ہے۔ حضرت عمر نے بھی یہ دعویٰ کیتا، طبقات ابن سعد والا لکھدا ہے، جب انہوں نے دعویٰ کیتا مولویاں یہودیاں عیسائیاں کتاب تچی کہنے لگے نہیں یہ بندہ ہو نہیں، یہ کھوجی ہو نہیں، کہنے لگے میں ہی ہوئی ہاں، کہنے لگے نہیں تو نہیں، کہنے لگا میں ہی ہوئی ہاں، کہنے لگے نہیں، پھر آخیا میں ہی ہوئی ہاں، کہنے لگے چنگا جے تو ہے تے تیار ہو جا، اے گو دا میدان ہونے پوچھ لینا، جے 10 دیوں تے من جاواں گے، جے نہ دسیوں تے ایسا مننا کوئی نہیں ہو۔ کہنے لگے کی پوچھنا ہے، کہنے لگے تھوڑا دعوی سلونی قبل ان تفسدونی، جی ہاں میرا دعوی ہے۔ کہنے لگے اچھا سر جی ہے دسو آسمان دا تالا کی ہے؟ آسمان دا تالا اے دی چابی اے جندرا آسمان دا، اے دی چابی کیویں کنج دی ہے؟ وہ کیڑے لوہار نے جنہاں نے تالا اے جندرا بنایا ہے؟ کیڑے لوہار نے دی چابی بنائی ہے؟ کہنے لگے ایک باری سوال کر لو۔ وہ کہنے لگے یہودیاں تے عیسائیاں دے مولوی، او مولوی دسو جڑا نہ جن ہووے نہ انسان ہووے مولوی اپنی قوم نو واز کر رہا ہووے، او جاندار جڑا ماں دے پیٹوں پیدا نہیں ہویا زمین تے چلدا پھردا نظر آیا ہووے، انج دی قبر جڑی اپنے مدفون نو لے کے دوڑدی پھردی ہووے، حضرت موسیٰ دا ڈنڈا سب کیویں بندا ہے؟ اوے حضرت ابراہیم نو جدوں نمرود نے اگ وچ سٹیا آئی، انہاں دے نال ایک نورانی شکل وچ شہزادہ تخت تے بیٹھا ہو کون آئی؟ سبحان اللہ، ایمان نال کوڑے تے لعنت ان اکھیاں نال پڑھیا پھر اکھاں کوڑے تے لعنت، ان اکھیاں دے نال پڑھیا پھر اکھاں کوڑے تے لعنت،